خبر شامل کرتے ہیں لیہ سے۔ ہمارے بیورو چیف فاروق احمد کی رپورٹ کے مطابق بین الاقوامی پنجابی شاعر بوٹا شاکر لیہ دی نویں پنجابی شاعری دی کتاب دلاں چ پنجاب وسدا دی تقریب رونمائی کے مشاعرہ زمزم کیفے دھوری اڈا بزم دستار ادب دے زیر اہتمام منایا گیا۔ پنجابی زبان و ادب دے فروغ تے دھرتی دی خوشبو نوں عام کرن لئی انٹرنیشنل پنجابی شاعر بوٹا شاکر لیہ دی نویں پنجابی شاعری دی کتاب دلاں چ پنجاب وسدا دی تقریب رونمائی تے اک پروقار مشاعرے دا اہتمام منی پر منی ادبی تنظیم بزم دستار ادب چوک سرور شہید نے کروایا، جس دی صدارت معروف شاعر جناب سید انصر حسین عابدی نے کیتی، جبکہ مہمان خصوصی سابقہ ایم پی اے چوک سرور شہید جناب چوہدری احسان الحق نولاٹیا سن۔ مہمانان اعزاز پروفیسر عادل گوہر تے شہزاد فیض سن۔ تقریب دی نظامت سٹیج سیکرٹری دے فرائض آر جے سجاد راز تے ریڈیو پاکستان سرگودھا دے سیٹھ رب نواز نے اپنے مخصوص دلکش انداز وچ ادا کیتے۔ اس موقع تے فاروق بھائی، ذوالفقار علی آرائیں، چوہدری محمود شاہد اور علاقے دیاں دیگر معزز شخصیات نے بڑی تعداد وچ شرکت کر کے محفل دی رونق نوں دوبالا کر چھڈیا۔ مقررین تقریب نال خطاب کردے ہوئے بوٹا شاکر لیہ دی علمی و ادبی خدمات نوں خراج تحسین پیش کیتا۔ انہاں نے کہیا کہ دلاں چ پنجاب وسدا محض اک کتاب نہیں، بلکہ پنجابی زبان دا اک گراں قدر ذخیرہ ہے، جس وچ پنجاب دی ثقافت، روایات اور مٹی نال جڑی ہر گل نوں تفصیل نال بیان کیتا گیا ہے۔ رونمائی دے نال نال اک پرجوش مشاعرے دا پربندھ وی کیتا گیا، جس وچ عبدالغفار شمسی، امتیاز ساگر ملانا، جون علی، انعام الحق ساحل، اظہر امیر، پیر مبین قادری، اعجاز راحت، نوید عارف، یاسین طاہر گجر اور حافظ محمد عقیل سمیت دیگر شعراء نے اپنا کلام پیش کر کے حاضرین توں خوب داد سمیٹی۔ زمزم کیفے دے مالک محمد شکیل گجر تے انہاں دی ٹیم نے آؤن والے سارے مہماناں دی سوہنی مہمان نوازی کیتی، جس دا شکریہ ادا کیتا گیا۔ رپورٹ فاروق احمد، بیورو چیف، پاکستان نیوز، لیہ۔